الرحیم السلام علیکم بلدیتی الیکشن کی نو اہم خبر دے چی پاکستان تحریک انصاف صوابی ضلع کی جکم دے درو تحصیلوں نے پارا ٹکٹوں نے جاری کرل دو ٹوپئی دے چیئرمین شپ دا پارا سابقہ ناظم سویل یوسف زئی تے جکم دے نو ٹکٹ ورک دویم جکم دے نو صوابی کی دو اسد کیسر چکم دو ماسی زوئے دے عطا اللہ خان کم چی دو صوابی دو تحصیل صدر ہم دے پی ٹی آئی اگتے ورک او دریم چکم دے نو چوٹا لاہور چکم سابقہ ناظم و سویل نو اگتا میرا شو دا دری ٹکٹو نا چکم دے نو نن پی ٹی آئی باقاعدہ طور ماندے اعلانو کو او دا رزول چکم دے نو آغا لاپیدہ اعلان ندے شوئے آغا توقع دا چی آغا بنن خان تا رکھئی تا آغا ملاو شی نو دا پراسس چکم دے نو پی ٹی آئی مکمل شو دا تاستا بمعلوم ہے چی پا لاہور تحصیل کی چکم دے نو پانشیرم داخلہ کڑی وا ذوالفقارم کڑی وا ندین علاوہ شاہ خالدم کڑی وا نور ایاز خانم کڑی وا دا لاہور تحصیل چکم دے نو زبتا صدا ہوا ما چی التا کی تقریباً پینزو کسانو داخلی کری وی او آغا دا اسد کے سر چکم گروپ دے یا ملگری دی نو آغای پیسا کیو رسی دا نو اس چکم دے صرف یو رزل پاتی شو او دا آغی دا پانم دا توقع دا چی بنر خان ترکی تبا ملاو شی دی دی نو مخ کی چکم دے نو این پی ام ٹکٹو نو رکڑی دی مسلم لیگ نو نو چکم دے پرون اعلان کرے ہو پی پی پیپل پارٹی ہم اکڑے لو صرف یو چکم دے نو اس جیوی آئی پاتے دے چی اگئی دا اس پوری ٹکٹ نلے اکڑے خوبر طرف تزد دا خبر کو ما چی پاکستان تحریک انصاف چکم دے نو اگئی دا الیکشن پراسس چکم دے بلدیاتی الیکشن دا رکاول دا پارا نن چکم دے تاسو وہ قتل چی سلور چکم وزیران دی اگئی پرسکان پرسو گو چی من سپریم کورٹ کی اپیل کو